الحمد لله رب العالمين العاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين على آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھیں الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس پیارے حبیب کبریا شب سراد دولا باعث سے ارض و سما لیے عرب و عجم والی مدینہ صاحب پر پسینہ قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ کا وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر درود و سلام عرض کرنے تو بعد آیت ہی واجب و تعظیم تو سادات پیر طریقت صاحبزادہ والا شان جناب پیر سید احمد حسن شاہ صاحب دامت برکاتہ العالیہ و تعظیم علماء کرام ثنا خانان شیریں لسان جب القد بزرگ و عزیز دوستو قابل صد احترام میری ماں بہنوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. رانی محفل پاک و سلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر دا انعقاد انجمن غلامان اولیاء کنگن پور دے غیور انو بزرگ
سرپرست اعلیٰ جناب حاجی مختار احمد صاحب، چیئرمین ڈاکٹر جاوید اقبال صاحب، وائس چیئرمین مرزا معروف احمد صاحب، صدر ارسلان سلطانی صاحب، صدر دوئم مبشر بھٹی صاحب، نائب صدر عمر دراز صاحب، انہاں دے معاون نائب صدر زبیر مصطفیٰ صاحب، نائب اعلیٰ مہر رمضان، نائب ناظم صبح صادق صاحب اور سیکرٹری عمر فاروق صاحب، اور خصوصاً آج دی اس محفل پاک عمرے دے ٹکٹ دا عطیہ جناب مرزا علی ارباب صاحب، انہوں نے حاجی مرزا قدیر احمد صاحب اور حاجی مرزا ظہیر احمد صاحب انہوں نے اصال ثواب واسطے پیش کیتا ہے، اور دوسرا ٹکٹ جناب ڈاکٹر جاوید اقبال صاحب آپ نے اس محفل پاک دیتا ہے، اور جتنے بھی انجمن غلامان اولیاء دے غیور نوجوان اور بزرگ نے جنہوں نے آج اس محفل پاک میں سجایا، میں مبارکباد پیش کر رہا ہوں۔ بہت حسین انتظام ہے، اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اندر، حلم و علم اندر، رزق اندر، عمر اندر مزید برکات عطا فرمائے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ہم الجلساء لا یشکا جلیسوہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو، اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ جڑے خوش بخت بیٹھے ہو وہ آکھو سبحان اللہ، ورنہ میں سمجھاں گا کہ ہون بندے جڑے بیٹھے نے میری تقریر واسطے نہیں بلکہ عمرے دے ٹکٹ واسطے بیٹھے نے، تے جے تقریر سنن دا موڈ ہے تو پھر سبحان اللہ ان جا کھڑی ہے، پتہ چلے سرکار دے دیوانے جاگ کے ذکر سن رہے۔ 101 والی سبحان اللہ کہیے تے ایک تسبیح بندی ہے، جنہیں تسی بیٹھے ہو ایک واری سبحان اللہ آکھو، اندازہ لا لینا کنیاں تسبیحاں بڑھنے گی۔ محافل چاہ کے پھر کاٹے دا سودا نہیں کری دا، اللہ تعالیٰ دی پاکی بیان کرن لگے ہیں، ہچکچاہٹ محسوس نہیں کری دی۔ اے او کلمے نے جڑے زبان تے ادا کرن واسطے بڑے آسان نے، لیکن رب دے ترازو وچ بڑے پارے نے، تے پتہ ادوں لگنا جدوں تلنے نے، تے تلن گے تاں جے ساڈے کول ذخیرہ ہویا۔ اسی محافل وچ آ کے ذخیرہ اکٹھا کرن واسطے سبحان اللہ آکھنے ہیں، اپنا ذخیرہ بناؤ، اچھی آکھو سارے سبحان اللہ۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ہم الجلساء لا یشکا جلیسوہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو، اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں نے، اور اگر کوئی بدبخت نہ محفل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاتا ہے۔ کرنٹ مار دا جی بڑا۔ حضرات دی وقار، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اذا مررتم بریاض الجنت فرتعو، اے میرے غلاموں جتھے تو انہوں جنت دے باغات نظر آ جان، اونا باغات وچوں کچھ نہ کچھ کھا لیا کرو۔ قالو ما ریاض الجنہ، آقا دے صحابہ عرض کرتے ہیں حضور جنت دے کیڑے باغات نے جنہ دا ذکر فرما رہے ہو؟ قال حلقت الذکر، فرمایا جتھے جتھے ذکر دیاں محفلاں سجیاں ہون اوتھے اوتھے جا کے بیٹھ جایا کرو، پھر انجے ہی ہوئے گا جویں تسی جنت دے باغاں وچوں کچھ نہ کچھ کھا رہے۔ اور دوسری روایت مساجد دے متعلق فرمایا، اے مسجداں بھی جنت دے باغاں وچوں باغ ہوندیاں، یعنی مسجداں بنا کے پھر نماز بھی ادا کرنی چاہیے۔ قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زد عام آیا کریمہ
آپ حضرات کے سامنے میں تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا انا ارسلناک شاہدن، بے شک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اساں تانوں حاضر بنا کے بھیجیا ہے، ومبشرن، اور جنت دی بشارت دینے والا بنا کے کلیا، ونذیرا، اور جہنم دا ڈر سنانے والا بنا کے کلیا، لتؤمنوا باللہ ورسولہ، تے ایمان لیاؤ اللہ تے اور او دے رسول تے۔ حضرات رب کائنات نے اپنے ایمان دی گل پہلے کیتی ہے، رسول تے ایمان دی گل بعد وچ کیتی ہے، لیکن اپنے ایمان دی گل کرن تو پہلے بھی رب کائنات نے کچھ گلاں کیتیاں نے، انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، یعنی رب کائنات گل اپنے ایمان دی کردا ہے، صفتاں محبوب دیاں کردا ہے۔ ہونا تے چاہیے جتھے گل اپنے ایمان دی کرے، صفتاں بھی اپنیاں کرے، تاکہ لوکاں دے دلاں وچ اللہ دا ایمان ہور پکا ہو جائے، یا جڑے مومن نہیں وہ بھی ایمان والے بن جان۔ پر رب کائنات دا درجہ تقدم بڑا جدا ہے، گل اپنے ایمان دی کردا ہے، صفتاں محبوب دیاں کردا ہے۔ عالم توجہ ہونا تے چاہیے جتھے گل اپنے ایمان دی کردہ ہے، صفتاں بھی اپنیاں کرے، تاکہ لوکاں دے دلائیں اللہ دا ایمان ہور پکا ہو جائے، یا جڑے مومن نہیں وہ بھی ایمان والے بن جان۔ پر رب کائنات گل اپنے ایمان دی کردہ ہے، صفتاں محبوب دیاں کردہ ہے۔ عالم تصور سوال کریے مولا ایسا کیوں؟ فرمایا منوں سارے ہی من دے، کوئی بتان دی پوجا کرے تے ٹارگٹ میں، کوئی پتھراں دی پوجا کرے تے ٹارگٹ میں، کوئی چاند دی پوجا کرے تے ٹارگٹ میں، فرمایا منوں سارے ہی من دے، پر میں چاہنا میرے محبوب نو منیا جائے۔ تو جڑا اللہ تے محبوب نہیں عظمتاں دا قائل نہیں، او دا ایمان اللہ تے نہیں ہو سکدا۔ اللہ تے اسے دا ایمان ہے جڑا اللہ تے محبوب دیاں عظمتاں نو جانن والا۔ فرمایا وَتُعَزِّرُوهُ، پھر محبوب دی تعزیر کرو۔ حالانکہ رب کائنات نے لفظ تعزیر فرمایا، اے نہیں فرمایا وَتُعَزِّمُوهُ، محبوب دی تعظیم کرو۔ ہو سکتا ہے تو انہوں کو بندہ کہے لفظ تعظیم تے پورے قرآن اچھ نہیں آیا، اس واسطے رب نے اتھے بھی بیان نہیں کیتا، تو جتھے لفظ تعظیم ہے قرآن نے کھول کے بیان کر دیتا ہے مَن یعظم شعائر اللہ، فرمایا لوگو میری نشانیاں دی تعظیم کرو۔ لیکن جب مصطفیٰ دیواری آئی فرمایا وَتُعَزِّرُوهُ، محبوب دی تعظیم کرو۔ مولا تعظیم کا معنی بھی ادب ہے اور تعظیم کا معنی بھی ادب ہے۔ مولا تعظیم کیڑا ادب تے تعظیم کیڑا ادب ہے؟ فرمایا تعظیم و ادب ہے جیڑا ہاتھ وچ رہ کے کیتا جائے، تے تعظیم و ادب ہے جیڑا ہتھاں توڑ کے کیتا جائے۔ تعظیم و ادب لمیٹڈ۔ مثلا اسی مسجد داخل ہونے ہیں نا تے جتھے اسی جتیاں لا دینے ہیں ہر بندے نو پتہ چل جاندا ہے اتھوں مسجد دی حد شروع ہو گئی، تو مسجد دا ادب اتھوں تک جتھوں تک مسجد دی حد ہے، صفا مروہ دی سائی اتھوں تک جتھوں تک وہ دی حد ہے، اللہ دیا نشانیاں دا احترام اتھوں تک جتھوں تک انہاں دی حد ہے۔ لیکن رب کائنات دے محبوب دے مقام دی کوئی حد نہیں۔ اللہ فرماتا ہے دے ادب دی بھی کوئی حد نہیں ہونی چاہیے۔ اس بے حد نے عجب کام کیا، حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی، خود تو رہا پردے میں خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی۔ تو آڈے وچوں کو شام دا ٹائم ہوئے رات پئی ہوئے، تو آڈے وچوں کو بندہ سڑک دے کنارے تے کھلوتا ہوئے، سامنے موٹر سائیکل ہوندی ہوئے تو اسی ادھر نو ویکھو گے نا تو انہوں لائٹ نظر آئے گی، پچھے موٹر سائیکل نظر نہیں آئے گی۔ نہیں تے کل رات نو اندازہ لا کے دیکھ لینا، آج ہی محفل تو جان لگے اندازہ لا لینا، کار ہوندی ہوئے گی وہ لائٹاں بلدیاں ہونگیاں، لائٹاں وہ وچ لگیاں نے، وہ لائٹاں کار دیاں ہی نے، لیکن انہاں چھوٹیاں لائٹاں پچھے وڈی کار نظر نہیں آؤندی۔
سامنے کیمرہ لگا ہے, کیمرے دے وچ لائٹ لگی ہے, کیمرے دی ہی لائٹ ہے, لیکن اس لائٹ پیچھے مینوں کیمرہ نظر نہیں آ رہا, لیکن اس لائٹ تو پتہ چل رہا ہے یہ پیچھے کیمرہ ہے. موٹر سائیکل دی لائٹ تو پتہ چلے گا پیچھے موٹر سائیکل ہے, کار دی لائٹاں تو پتہ چلے گا پیچھے کار ہے. بلا تمثیل دسنا چاہنا او سبے حد نے عجب کام کیا, حد کر دی گنجائش تنقید, سبھی رد کر دی, خود تو رہا پردے میں, خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی. جنا گوڈیاں تے ہاتھ رکھے نا, گوڈیاں تو ہاتھ لا دیو. محفل اس طرح نہیں بیٹھی دا, گوڈے اتاں کھڑے کر کے باواں دا وال نہیں مارنا, دو زانوں ہو کے بیٹھو یا چوکڑی مار لو. بڑی مہربانی. جویں تسی بیٹھے ہی تے بندے دا ساہ نہیں نکلدا, سبحان اللہ کتوں نکلے ستے ستے تے نہیں نا, ہاتھ کھڑے کرو ہن جڑے اکے انہیں کی تسی جاگن ڈے اچھی آنکھوں سارے سبحان اللہ. فرمایا وَتُعَزِّرُوهُ, محبوب دی تعزیر کرو. آج جیسی سارے تعزیر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے تھے آئے, لیکن بہت سارے لوگ نے جڑے کہنے میلاد منانا تو شرک ہے. صرف میلاد شرک نہیں, معراج شرک ہے. 7 10واں 40واں قولت عرس شرک ہے. سنی جننے امور خیرہ کر دن سارے آتے شرک دا فتوہ. پر میں بخاری پہ پڑھنا, میرے آقا فرمایا منو تو آجے میرے تو بعد مشرک ہونے دا کوئی ڈر نہیں. میرے مسلک دے علماء بیٹھے نے, میں قدمہ تھے ہاتھ لگ کے عرض کرنا چاہنا, توجہ. منو تو آڈے میرے تو بعد مشرک ہونے دا کوئی ڈر نہیں. پتہ چلے صحیح العقیدہ امتی مشرک نہیں ہو سکتا. تے جے کوئی میرے کو پوچھے تو میں آکھاں گا سنی مشرک نہیں ہو سکتا. مشکات پاک حضرت شداد بن اوس رضی اللہ تعالیٰ عنہ آقا دی بار کے چرز کی تھی, اب تو شرک امتو کا من بعد کا, کہ آقا تو اڈا امتی تو اڈے تو بعد مشرک ہو سکتا ہے. فرمایا لا یعبدون شمسا ولا قمرا ولا وطنا ولا حجرا, میرا کوئی امتی میرے تو بعد نہ سورج دی پوجا کرے گا, نہ چاند دی پوجا کرے گا, نہ بتاں دی پوجا کرے گا, نہ پتھراں دی پوجا کرے گا. وہ میرا امتی اگر عبادت کرے گا ایک اللہ دی عبادت کرے گا. جیڑا مولوی آکھے میلاد شرک ہے, معراج شرک ہے, 7 10واں 40واں تے کل عرس شرک ہے, سمجھ لے مولوی پٹوی تو لے گیا. اور مولوی تے جھوٹا ہو سکتا ہے, پر میرے آقا دی حدیث دا ایک ایک نقطہ جھوٹا نہیں ہو سکتا. اور جیڑا بندہ ساڑھے تے شرک دا فتوہ لاندا ہے, اگر انہوں شرک دی تعریف ہوندی ہوئے تو فتوہ ہی نہ لائے. درس نظامی دی بڑی مروجہ کتاب شرح عقائد, جس دے اندر عقیدے دی وضاحت, وہ دے اندر جڑی شرک دی تعریف ہے میں توڑے سامنے کرنا, تسی کسے مولوی سامنے جا کے رکھنا. اگر سنیاں دے امور خیرہ بچوں ایک نقطہ بھی ہو دیتے صادق ہوندہ ہوئے, اسی منہ منگیا انعام دین واسطے تیار. الاشراکو ہوا اثبات الشریک الالوہیہ بمعنی واجب الوجود او بمعنی تحقیق العبادہ. شرک کنو کہندے اللہ دی الوہیت وچ کسے نو واجب الوجود مننا جویں اللہ دی ذات, کسے نو مستحق عبادت ٹھہرا دینا جویں اللہ دی ذات ہے. اور سنی میلاد منا کے اے نہیں کہندا خدا مصطفیٰ ہے, یا اے نہیں کہندا مصطفیٰ خدا ہے. سنی کہندا لوگو مصطفیٰ خدا دا مظہر عتم بن کے آ گیا. اور ایدی سادہ جی مثال میں اس طرح دیاں گا, تو اڈے وچوں کوئی بندہ سمندر دے کنارے تے کھڑا ہوئے, شام دا ٹائم ہوئے, چن چڑھیا ہوئے, تو اسی سمندر وچ دھیان مارو گے تو انہوں چن نظر آئے گا. اوڑی اوڑی بولو, تے ویکھ کے کی آکھو گے چن سمندر وچ آ گیا, یا سر چن بن گیا. تھوڑی عقل کم کرے گی, نہ چن سمندر میں آیا نہ سمندر چن بنیا ہے, بلکہ پانی چن دا مظہر بن گیا. بلا تمثیل ہی سنی دا عقیدہ ہے, نہ خدا مصطفیٰ ہے نہ مصطفیٰ خدا ہے, مصطفیٰ خدا دا مظہر بن کے آ گیا. کہندہ نہیں قبران تے جھک دے ہے شرک. میں کہ لتر مار جڑا قبران تے جھک دے, ساڈا عقیدہ ہی نہیں قبران تے سجدے کرنا. سنیو ساڈا عقیدہ قبران تے سجدے کرنا
نہیں، پر میں جڑی شرک دی تعریف کی تھی اٹل ہو دیتے اسی طرح قائم وجہ ہے اگر کوئی بندہ الف نو کلی نہیں جاندہ وہ بھی اگر کسی مزار تے جا کے جھک دے وہ بھی انہوں اللہ نہیں سمجھدا، اللہ دا بندہ سمجھدا۔ تے شرک دی تعریف تے ہوتے بھی صادق نہیں آئی، کہندے نہیں اللہ دیاں صفتاں رسول وچ من دیو اے شرک۔ میں کہ اسی اللہ دا قرآن پڑھ کے ویکھ لینے کیا رب دیاں صفتاں رسول وچ منیاں جا سکدیاں نے کہ نہیں؟ اللہ فرمائے ان اللہ بالناس لرؤوف الرحیم، اللہ دی ذات رؤوف تے رحیم ہے۔ اللہ دی ذات رؤوف تے تو سامنے جواب دینا، اللہ دی ذات رؤوف تے ایک گل ذہن وچ رکھیا جے بولیا بندہ نہیں مردا، آج بولیا بندہ مردہ ہوئے خطیب مر جان، نقیب مر جان، نات خام مر جان، منڈیاں دے حاکر مر جان، مریا بولیا بندہ نہیں مردا۔ تے جے اللہ تے اللہ دے رسول دا ذکر کر دیں موت آ جائے ادنا چنگی موت بھی کوئی نہیں۔ اللہ فرمائے ان اللہ بالناس لرؤوف الرحیم، اللہ دی ذات رؤوف تے رحیم ہے۔ یہ دوویں صفتاں اللہ نے اپنے محبوب نو عطا فرمائی۔ اللہ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ دی ذات رؤوف تے رحیم ہے، وہ دے رسول دی ذات بھی رؤوف تے رحیم ہے۔ اللہ فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اللہ دی ذات کریم ہے، یہ صفت اللہ نے اپنے محبوب نو عطا فرمائی۔ اللہ فرماندا انہو لقول رسول کریم، اللہ دی ذات کریم او دے رسول دی ذات بھی کریم، اللہ دی ذات رؤوف تے رحیم او دے رسول دی ذات بھی رؤوف تے رحیم۔ اللہ فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ، فرمایا لوگو اللہ دی ذات ہدایت دین والی ہے۔ اے صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی۔ رب کائنات نے فرمایا اِنَّكَ لَتَهْدِي إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ انہ بھی تقید دا، لام بھی جملہ اسمیہ بھی تقید دا۔ انکا لا انکا لتہدی الی خلق عظیم۔ محبوب رب فرماندہ ہے یہ تو انہوں سدھی راہ وال ہدایت دین والا ہے، سدھی راہ وال ہدایت دین والا ہے۔ میں نے ایک بندہ کہا شاہ جی اگر نبی ہدایت دے سکتے تھے تو ابو لہب کو کلمہ پڑھا دیتے۔ میں کہا میرا نبی ہدایت ونڈ دے، میرا نبی ہدایت دیندہ ہے، پر دیندہ انہوں ہیں جدے مقدرہ میں لکھی ہوئے۔ میں کہہ دے مقدرہ چ لکھی نہیں، میرے نبی انہوں دیتی نہیں۔ میں کہا 1,24,000 صحابہ نو کلمہ کنے پڑھایا ہے اندر نبی پاک نے۔ میں کہا اتھے اختیار نظر نہیں آیا، ادھنا ٹیری آ رہی ہے جدہ نہ لینا۔ ایک بندے کلمہ نہیں پڑھیا تو باں لا دیتی ہے، سارے صحابہ نو مصطفیٰ نے کلمہ پڑھایا۔ اللہ فرمانا اللہ نور السماوات والارض، فرمایا زمین آسمانہ وچ اللہ دا نور۔ اے صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی۔ رب کائنات نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ اللہ دی ذات نور او دے رسول دی ذات میں نور۔ رب کائنات نے فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ يُزَكِّي مَن يَشَاءُ، فرمایا لوگو اللہ دی ذات مزکی ہے۔ صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی۔ رب کائنات نے فرمایا ربنا فَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ
آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم۔ اللہ دی ذات رؤوف رحیم او دے رسول دی ذات بھی رؤوف رحیم۔ اللہ دی ذات کریم او دے رسول دی ذات بھی کریم۔ اللہ دی ذات مہدی او دے رسول دی ذات بھی مہدی۔ اللہ دی ذات نور او دے رسول دی ذات بھی نور۔ اللہ دی ذات مزکی او دے رسول دی ذات بھی مزکی۔ جدوں میں قرآن پڑھیا کہندے نبی پاک نو اونج منو جویں نبی دے صحابہ مندے رہے۔ میں کہ رب کعبہ دی قسم اگر صحابہ بڑا عقیدہ منیا تے سنی منیا کسے ہور نہیں منیا۔ صحیح بخاری دی صحیح حدیث مبارکہ حضور حدیبیہ دے مقام تے تشریف فرمانے 14,000 صحابی حضور دی بارگاہ تے انہاں عروہ بن مسعود نو کلیا۔ انہاں کہا جا کے رائکی کر کے آ، جسوسی کر کے آ، مسلمانہ دا طور طریقہ کیسا ہے۔ حضرات وہاں کے لوگ کے ویندہ رہا، انہیں ویکھیا کی ہے نبی پاک دے غلام آقا دی بارگاہ چ بیٹھے نے۔ اذا تنخما نخامتا عروہ بن مسعود کہندا جدوں مسلمانہ دے آقا نے لعاب دہن خارج فرمایا۔ میں تقریر دے اگے جان تو پہلے نخامہ دا معنی دس لواں۔ بہت سارے لوگ نے جنہاں دے ذہن وچ نخامہ دا مطلب صرف لعاب ہے، عام تھوک، لیکن نخامہ نو عام لعاب نہیں آکھدے، عام تھوک نہیں آکھدے۔ سینے دا جمعہ تھوک جنوں بلغم آکھدے یا نک دا پانی جنوں زکام آکھدے، انہوں کہندے نے نخامہ، جنہوں اسی پنجابی چ کھنگارن نے، اردو چ خنکار آکھی۔ عروہ بن مسعود کی کہندہ جنہوں حضور اپنا خنکار مبارک بار سوٹ دے سڑنا جدے کو انسان نو سب تو زیادہ نفرت ہوندی تے حضور دے غلام تھلے تڑیاں کر دے دے آئے۔ حضور دے خنکار مبارک نو زمین تے ڈگن نہیں دیں دے، کوئی غلام چہریاں تے مل دے، کوئی غلام جسم تے مل دے۔ حضرات نبی پاک نے وضو فرمایا، غلام نے سرکار دے وضو دے پانی دے قطرے زمین تے ڈگن نہیں دیں دے، کوئی چہریاں تے مل دے، کوئی جسماں تے مل دے۔ اگر آقا بال ترچھوا رہے غلام تھلے چادراں بچھا رہے، کوئی غلام سرکار دے والاں نو اپنی دستار وچ سیندا ہے، کوئی غلام اپنے کپڑیاں میں چسیندہ ہے۔ اور بن مسعود واپس چلا گیا، انہاں پوچھیا وہ بولتے صحیح کی بہ کیا ہیں؟ آندا کافروں عقل کرو، تسی انہاں دے آقا دی جان دے دشمنوں، او سن لو وہ انہاں دے آقا نے اگر خنکار خارج کیتا ہے او دے غلام اتنا پیار کر دینا انہوں زمین تے ڈگن نہیں دیں دے۔ کوئی غلام ہے چہریاں تے مرد ہے، کوئی غلام ہے جسم تے مرد ہے۔ اگر وضو فرما رہے نے غلام سرکار دے اپنے آقا دے وضو دے پانی دے قطرے زمین تے ڈگن نہیں دیں دے۔ کوئی غلام چہریاں تے مرد ہے، کوئی غلام جسم تے مرد ہے۔ اگر سرکار بال ترچھوا رہے ہیں او غلام تھلے چادراں بچھان دے نے۔ کوئی غلام سرکار دے والوں اپنی دستار وچ سیندا ہے، کوئی غلام کپڑیاں وچ سیندا ہے۔ آندا کافرو سن لو، تسی انہاں دے آقا دی جان دے دشمنوں، پر جڑے غلام اپنے آقا دے تھوکنوں زمین تے ڈگن نہیں دیندے، اپنے آقا دے وضو دے پانی دے قطرے زمین تے ڈگن نہیں دیندے، اپنے آقا دے والاں نو زمین تے ڈگن نہیں دیندے، اپنیاں جاناں تے دے دین گے، اپنے آقا ول میلی اکھ نہیں ویکھن دے، اپنے آقا ول میلی اکھ نہیں ویکھن دین۔ اور میں چیلنج کرنا جڑے کہندے نے اونج منو جویں حضور دے صحابہ مندے رہن، الحمد دی الف تو لے کے والناس دی سین تک پورے قرآن وچوں کوئی ایک آیت ایسی لکھا اللہ فرمایا ہوئے میرے نبی دے لعاب نو زمین تے نہیں ڈگن دینا۔ او چہریاں دی زینت بناؤ یا جسماں دی زینت بناؤ یا ایک قرآن دی آیت ایسی رب کائنات نے فرمایا ہوئے میرے نبی دے وضو دے پیتے قطرے زمین تے نہیں ڈگن دینے۔ اور چہریاں تے ملو یا جسماں تے ملو یا ایک نبی دا فرمان ایسا کہ میرے والا نو زمین تے نہیں ڈگن دینا، دستاراں تے کپڑیاں دی زینت بناؤ
رب کعبہ دی قسم ہے نہ قرآن تے نہ نبی دا فرمان ہے صحابہ دے عشق دا تقاضا ہی ہے نعرہ تکبیر نعرہ رسالت مسلک حق اہل سنت جواد خطیب اہل سنت حضرت علامہ شاہد حسین پردیسی صاحب اجمل غلامان اولیاء کنگل پور ایسے واسطے جی کہنے ہیں عشق کردہ اے اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ اے اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاندہ جھکا دے دایا عاشق دا سر جتھے چاندہ جھکا دے دایا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا جتھے چاندہ جھکا دے دایا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا حضرات عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ حضور دے جلیل القدر غلام آقا نال سفر تے جا رہے ہیں موٹے تے لال رنگ دی چادر رکھی ہوئی ہے آقا نو چادر پسند نہیں آئی آقا فرمایا غلاماں یہ چادر کیڑی رکھی آ غلام جان گیا آقا نو چادر پسند نہیں آئی او گھر گیا آگ پئی بڑھتی ہے چادر آگے چھٹی چادر جل گئی جدوں دوبارہ آقا دی بارگاہ چایا میرے غیب دان آقا فرمایا غلاماں چادر کتھے چھڈ آیا عرض کیتی آقا او تے جلا دتی ہے آقا فرمایا جے کوئی عورت لے لیندی تے کوئی گل نہیں سی عرض کیتی آقا جیڑی شے تانوں چنگی نہیں لگدی اساں اودا کرنا کی جیڑی شاید تانوں پسند نہیں اساں اودا کی کرنا ہے میں نے ایک بندہ کہندا شاہ جی ساڈے پیچھے لگو ساڈا راہ چنگا ہے میں کہ تواڈے پیچھے لگ جانے موک مکا کرو آندا کی میں کہ وعدہ کرو مرن تو بعد قبراں تے آؤ گے آندا نہیں جی اوتے جانا ناجائز ہے تے میں کہ وچ جانا تانوں کو بندہ کبھی قبراں اوتے نہیں جانا چاہیے تساں کدی زحمت کیتی پوچھن دی حضرت جی چلو اوتے تے نہیں جانا چاہیے تے وچ ہے تے قبر ہی ہے نا بھاویں اوتوں تے بھاویں تھلے ہو اور مولوی تیرے پیچھے کے میں چلیے جڑا مرن تو بعد قبراں اوتے آن دا وعدہ نہیں کردا اس آقا دا پلہ کنے چھڑ دئیے جن قبراں وچ بھی آ جان حشر وچ بھی آ جان ایسے بات جی کہنے ہیں جڑے کہندے سی مران گے او نال تیرے اج آنا وی بازیاں ہاریاں نے جڑے تک دے سنمیم دنے راتی اج آنا وی باریاں ماریاں نے او جدوں خزانے گلشوں وچ او بال کھولے پنچھی اڑ گئے مار او ڈاریاں نے محمد بوٹیا جھوٹا نہیں ہو او جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے محمد بوٹیا جھوٹا نہیں او جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں شاہ جی اون جمنو جنہیں نبی پاک دے صحابہ من دے رہے اوہ لوگوں ام ہانی رضی اللہ تعالیٰ ام ہانی کون ہے علی پاک دی ہمشیر نبی پاک دی چچا زاد ہمشیر میرے آقا ام ہانی دے دروازے تے آگئے آگے کنڈی کھڑکائی ہے حضرات ان کے سیدہ پیر بغیر اطلاع کی تے مرید تے بوئے تے آ جائے اچانک پیر دے چہرے تے مرید دی نظر پوے او دی خوشی دی انتہا نہیں رہندی ام ہانی کون ہے او جدے بوئے تے کوئی پیر نہیں آیا نبیاں دا سلطان آیا
دروازہ کھولیا تو حضور دے چہرے تے نظر پہ گئی عرض کی تھی آقا قدم رنجا فرماؤ آقا نے قدم رکھیا کلی وس گئی فقیران دی کلی وس گئی فقیران دی کلی وس گئی فقیران دی او مندیاں نو گل لانا او مندیاں نو گل لانا عادت میرے پیران دی او مندیاں نو گل لانا عادت میرے او پیران دی او مندیاں نو گل لانا عادت میرے پیران حضرات میرے آقا اندر تشریف لے گئے تو میانی دوڑ کے گئیاں ساڑھے کر مہمان آ جائے او دوڑ کے جانے ہاں جد لے کے آ جانے ہاں او پانی لے کے آ جانے ہاں چائے لے کے آ جانے ہاں او میانی دوڑ کے گئیاں جد دا پیالہ لے کے آقا دی بارگاہ چاہ گئیاں عرض کیتی آقا انہوں پی لو آقا تھوڑا جیا پین تو بعد جرا بچ گیا فرمایا ہانی انہوں پی لے عرض کیتی آقا میں روڑا رکھے آئے پر رب کعبہ دی قسم روزہ تروڑ دینا ہے پر تیرا تبرک نہیں چھڑنا آئے حضور روزہ ٹوٹ جائے گا پر توڑا تبرک نہیں چھڑنا کہندہ ایسے مانو جس طرح ہانی نے مانا ہے مانو وہ تو کہتی ہیں نفلی روزہ رکھا ہو حضور کہیں تسی ذوق کے چنے بیٹھے اچھی آنکھو سبحان اللہ تسی بھی عشق دے ویڑے وچ باؤ نا لبیک دے بڑے نعرے تو سمارے تے لبیک والے دا منشور ہے نہیں جڑے تسی جو جنتی جنتی ٹول جان گے تے اللہ کے بندے نو فرمایا کہ قوم کھڑا ہو جا سال مانگ کی مانگنا ہے واقعے گا یا اللہ رحمت نہ جنت دے دے فرمایا جنت تینوں دے دیتی ہے پر جنت دی زمین کو پسڑیاں دے زور نہ لینیاں آمار اللہ اکبر فالش ماتے یا رسول اللہ وہ چٹا ماں کا دودھ پیتا ہی وہ اٹھی اٹھی یا رسول اللہ کہے کہ جبریل نے فرمایا وہ جبریل جتھوں تک کے دے یا رسول اللہ کہنے دی آواز جاندی ہے جنت جے دے نانیاں کنڈا کھڑیاں کر دے تو تسی ایڈا ٹھلا نعرہ مار دیو میں نے ایک بندہ زندہ میں نے ایک بندہ کہندہ شاہ جی ہے جڑا لبیک یا رسول اللہ دا نعرہ مار دے ہو نا اے نہ مارے کرو میں کہا کیوں ہندہ جی پھر 313 رسول پریشان ہو جاندے کھورے کنوں سدے ہے میں کہا اچھا نہیں سوندہ تے ایک نہیں سوندہ تے جے سنن تے آ جان تے 313 ہی سن لیں گے ہن تسی اس پنڈ دے بندے ہو تہاڈا منہ میرے والے اوتھے پیچھے آ کے ایک بچہ تہاڈے ال منہ کر کے آکھے ابا جی آ گھر آوے جے تانوں امی بلاندی سارے ٹر جاؤ گے بولو تسی ابے نہیں تسی آکھو کہ شاہ جی ابے تے ہیں پر سارے نہیں جانا جدہ ہے نا انہوں پتہ لگ جانا میرا ہی آواز پہ مارنا اور جدو اسی لبیک یا رسول اللہ کہنے ہیں نا آقا نو پتہ چل جاتا ہے میرا ہی ہے حضور نو پتہ چل جاتا ہے یہ بے ڈنگے ہیں عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے لم یا بوجھ نہ کو پڑھے نہ کو لکھے میں اوٹ پٹنگ سوال یہ کیوں کہتے ہو اے دو فرشتے ہیں نا ایک نیکیاں لکھن والا ایک بدیاں لکھن والا جدو تو اڈے ورگے کسے غیور نوجوان نے لبیک یا رسول اللہ کہنا تے اللہ انہوں کیا ہوئے یہ دی بدیاں والی سلیٹ صاف کر دے فرشتہ کہندہ اللہ اے دی عمر 50 سال اے دی 70 سال اے دی 80 سال اے دی 100 سال تے تو انہوں دی بدیاں والی سلیٹ صاف پہ کرنا ہے فرمایا تو نہیں جاندہ قد اتسمن الجنہ انہیں یا رسول اللہ کہہ کہ جنت دی قیمت ادا کر چھڑیے
لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک نعرہ رسالت مسلک حق اہل سنت جماعت علماء اہل سنت زندہ ہے توجہ میں کیسے مانوں جیسے ام ہانی نے مانا اسی تو سمجھوتے کر جانے ہیں جنہیں لایا گلی وہ دے نال ہی ٹر چلی لیکن صحابہ اکرام نے کدی کوئی سمجھوتا نہیں سی کیتا غازی ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ نے کسے پوچھا سی تو سلمان تسیر کو کیوں ماریا اور تیرا ہوتا مذہب ایک فرمایا بکواس بند کر اور میرا ہوتا مذہب ایک ہوتا میں کدی نہ ماردا وہ گستاخ رسول سی میں عاشق رسول ہوں ہے توجہ اونا سمجھوتا نہیں کیتا میرے آقا علیہ السلام صحابہ دے جرمٹ اچھ بیٹھے نے آقا فرمایا مثل مومن کیڑا درخت عرض کی تھی حضور اللہ تے اللہ دے رسول بہتر جان دے حضور فرمایا کھجور دا درخت مثل مومن حضور کس طرح فرمایا ہر درخت دے پتے موسم نہ سمجھوتا کر کے تنے دا ساتھ چھڑ دیں دے موسم خساند آ جائے تو پتے جھڑ جاندے ہیں بارش آ جان تو پتے جھڑ جاندے ہیں لیکن کھجور تے درخت دے پتے کسے موسم نہ سمجھوتا نہیں کر دے اور موسم کوئی ہوئے سوک تے جاندے پر تنے دا ساتھ نہیں چھڑ دے ایسے طرح مومن ہے اور مرتے جائے گا اور وہ دے دل وچوں ساڈا پیار نہیں جا سکتا وہ دے دل وچوں ساڈی محبت نہیں جا سکتا لاہور جاندے ہو نا یار شریف ہے بڑا مشہور دربار ہے تسی جان دے ہو کئیاں نو نا بلکہ سارے نا دا پتہ ہونا حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ جب تسی اندر جاؤ گے نا تو تانوں اللہ تعالیٰ دیا رحمتاں دا نزول نظر آئے گا اللہ دیا رحمتاں وس رہیاں نے برکتاں نے حلاوتاں نے چاشنیاں نے کرم نے لوگ آ رہے نے جا رہے نے کوئی قرآن دی تلاوت کر رہے کوئی نفل پڑھ رہے تسی سوچو گے اتھے کھلو کہ یا اللہ دیتے ایڈے کرم کیوں اس مزار تے نیا رحمتہ کیوں اتھے نے لوگ کیوں آ جا رہے ہیں تو اڈے ذہن چیک گل آئے گی والذین یبیتون لربہم سجدوا وقیاما یہ اللہ دا نیک بندہ سی راتاں جاگ جاگ کے قیام دی صورت رکوع دی صورت سجود دی صورت اپنے رب نو راضی کردا رہا تے اج ایدی قبر تے رحمتاں دی بارش ہو رہی جدو تسی اتھوں نکل کے چبرجی والی سائیڈ تے جاؤ گے نا تو وہ دے نال بھی ایک قبرستان ہے جنہوں میانی صاحب آکھتے ہیں ایک قبر اتھے بھی ہے جنہوں غازی علم الدین آکھتے ہیں جدو تسی اتھے جاؤ گے نا تو اندر داخل ہو گے تے جیڑیاں رحمتاں تانوں اتھے نظر آئیاں سن اتھے نظر آن گیا جیڑیاں برکتاں اتھے نظر آئیاں سن اتھے بھی نظر آن گیا جیڑے لوگ اتھے نظر آن گے تانوں اتھے بھی نظر آن گے جیڑیاں تلاوتاں اتھے نظر آئیاں اتھے بھی آن گیا تسی آکھو گے مولا او تے راتاں جاگ کے رکوع و سجود تے قیام کر کے تینوں راضی کردا رہیا تے او دی قبر تے رحمتاں اے تے نماز بھی نہیں سی پڑھدا اینوں تے اتوں ویکھ کے قرآن بھی نہیں سی آوندا اے دی قبر تے او رحمتاں کیوں فرمایا قاتل ماہو ربیون کثیر اوہ جڑا میرے محبوب تے مر گیا اساں ولیاں دی صاف وچ کھڑیاں کر چھڑیا اے میرے مصطفیٰ تے مر گیا اساں انہوں ولیاں دی صاف وچ کھڑیاں کر دیا بلکہ پیرے باہو نے تیدہ تو بھی اگلی گل کیتی ہے آپ فرماندے نے غوث کتب سب اُراں اُرے رے عاشق جان گیرے ہوں جس منزل تے عشق مچاوے اتھا غوث نہ پاندے پھیرے ہوں اتھا عشق دی منزل ہے اتھا غوث کتب بھی نہیں پہنچتے تو ہم تو جو بھی حضور پہ مرتا ہے ہم اس پر اپنی جان قربان کرنے کے لیے تیار میں تو انہوں دس دیا اس تو پچھے تسی تیان مار کے بیخ لو اوہ رانجہ ہیر تے مر گیا اج تک کو رانجے تے مردہ نہیں بیکھیا اللہ کرے تو انہوں میری گل سمجھے چاہے مجنون لیلا تے مر گیا اج تک کو مردہ نہیں بیکھیا فرحاد شیری تے مر گیا آج تک کوئی فرحاد تے مردہ نہیں بیکھیا او حسینہ تے لوگ مردے آئے نے پر ہونا ہوتے کدی کوئی مردہ نہیں جے بیکھیا پر میرا آقا ایسا حسین ہے جڑا حضور تے مر گیا ہے اللہ دی قسم کروڑا لوگ او دے تو اپنیاں جانہ دے نظرانے پیش کرنے واسطے
پھر تو مر گیا آئے بلکہ ساڈا تقیدہ ہے کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا اگر تسی میرے نال مل کے پڑھ لو گے تو تہاڈی بھی حاضری ہو جانی ہے یہ دل بھی تمہارا یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت شیر دوبارہ ماشاءاللہ کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہارا حضرات توجہ کرو صحابہ اکرام نے کوئی سمجھوتے نہیں کیتے انہاں قرآن پہ عمل کیتا ہے اگر اللہ تے اللہ دے رسول دا او باپ دشمنے باپ چھڑ دیو اگر پتر دشمنے پتر چھڑ دیو قبیلہ دشمنے قبیلہ چھڑ دیو خاندان دشمنے خاندان چھڑ دیو اللہ تے اللہ دے رسول دا پیار مقدم رکھو باقی ہر شینو مؤخر رکھو حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ حضرات جنگ چاہ گئے سامنے باپ آ گیا کہنا بیٹے میں تیرا باپ آندا باپ نہیں آج دشمن بن کے سامنے آ گیا اے ابا یا کلمہ پڑھ لے تے یا دوڑ جا انہیں آکھیا کلمہ او میں نہیں پڑھنا تے جے دوڑ گیا لوکی کہن گے او باپ بیٹے کولوں ڈر کے نس گیا او میں تیرے نال جنگ کرانگا حضرات لڑدیاں او باپ قتل ہویا غلام آقا دی بارگاہ چاہ گئے آقا فرمایا غلامہ او باپ قتل کیتا ہی عرض کیتی آقا باپ نہیں ماریا دشمن ماریا آقا باپ دی لوڑ نہیں آپ دی لوڑ حضور ابا نہیں چاہیے دا تسی چاہیے دے عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدائے او سولی چڑھ جانا پیت کھولنا نا او تختہ دار منصور نال سجدائے او رات سجدیے نال او تاریاں دے دن سورج دے نور نال سجدائے او میں مقدی گل مکا دیواں اے سارا جگ تے حضور نال سجدہ او میں مقدی گل مکا دیواں اے سارا جگ تے حضور نال سجدہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت مسلک حق اہل سنت جماعت علماء اہل سنت جے پھر میرے ذوق تے چلنا پھر پیچھے پرچی نہ دیو کیونکہ اس واقعے دا میں نے پتا بھی میں آخر تے سنا کے جانا تو اسی تسلی رکھو ہے توجہ جی پتہ ہے چلنا کہ حضور دے دیوانے تے حضور دے غلام نبی دی محبت نو مقدم رکھ دے نے باقی ہر شے نو مؤخر رکھ
حضرت ابو بکر پاک دا سکا باپ نبی دا گلا کرے تے منہ تے چنڈ ماری آقا فرمایا اوے باپ دے منہ تے چنڈ ماری عرض کیتی آقا تلوار نہیں سی میں گردن قلم کر دیندا رب کعبہ دی قسم ہے تہاڈا دشمن مینوں ایک ککھ بھی چنگا نہیں لگدا انہاں نہیں آکھیا ابا جی نے تے دل وچ ادب رکھا انہاں نبی دی محبت نو مقدم رکھیا آکی ہر شے نو مؤخر رکھیا سکا پتر آ گیا ابا جی 3 باری تسی میری تلوار دی ذات تھلے آئے ہو تے میں باپ سمجھ کے چھڑ دیتا ہے فرمایا توں تے ابا سمجھ کے چھڑ دیتا ہے کدی میری تلوار تھلے ایک باری آ جانا اور کدی تینوں میں پتر سمجھ کے معاف نہ کردا دین دا دشمن سمجھ کے نبی دا دشمن سمجھ کے ٹکڑے کر کے نبی دے قدماں ڈیر لا دے انہاں نے آکھیا پتر ہے تے دل وچ محبت تے شفقت دا پہلو رکھا نبی دی محبت نو مقدم رکھیا باقی ہر شے نو یہ عقیدہ ہے ان کا جو کہتے ہیں ایسے مانو میں ایک جگہ تے گیا تقریر کرنے واسطے جویں ہن تساں کڈا ماشاءاللہ انتظام کیتا ہے جتھوں اسی شروع ہوئے ہیں اتھوں لائٹاں لگیاں اور حضور دے میلاد دا اصل حق بھی یہی ہے تے جویں تساں سبحان اللہ آکھی ہے نا یہ حق نہیں اچھی آکھو سبحان اللہ تسی بھی سبحان اللہ کہہ کے حق ادا کرو نا میں نے ایک بندہ کہندا ہے شاہ جی انیاں بتیاں میں کہا خیر ہی آندا جی تھوڑیاں ہونیاں چاہیے میں کہا کیوں آندا بجلی ضائع ہوندی میں کہا ساڈے ملک تے کدی آئی نہیں آندا نہیں بتیاں پھر بھی تھوڑیاں ہونیاں چاہیے میں کہا کنیاں کونیاں چاہیے آندا شاہ جی ایک ادھی بتی نال بھی تے کام چل جاندا ہے میں کہا جتھے ایک تے ادھی نال چلدا تہاڈا چلدا ساڈا نہیں نہیں سمجھ آئی تو ہن میں اشارہ کرنے لگا تو پھر سمجھ آئے گی اجے بھی نہیں سمجھ آئی وہ گاما کانا نہیں سمجھ آئی میں کہا ایک تے ادھی نال جتھے چلدا تہاڈا چلدا ساڈا نہیں چلدا وہ کس نے کانے نو آکھیا سی انیا ہندا پاجی انے نہیں کانے ایک اکھ نال جدوں چاہواں جتھے چاہواں جا بھی سکنا آ بھی سکنا تے میں کہ مولوی جی تہاڈیاں کنیاں اکھاں نے آندا 2 تے میں کہ جی ایک کڈ دئیے جی ایک کڈ دئیے ایک نال کم تے چلے گا آندا شاہ جی کم تے چل جانا پر چہرہ سونا نہیں لگدا آئے شاہ جی کام تے چل جانا ہے پر چہرہ سونا نہیں لگدا اور میں کہ تیریاں دو آنکھاں وچوں ایک کر دئیے تیرا چہرہ سونا نہیں لگدا اوے لائٹاں چھوڑیاں ہون نبی دے میلاد والا ویڑا سونا نہیں لگدا نبی دے میلاد والا ویڑا تاں ہی سونا لگدا جے انج دی لائٹنگ ہوے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے دیوانے میں عرض کر رہا تھا صحابہ کبار رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین نے کوئی سمجھوتا نہیں کیتا حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ کون ام حبیبہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی ہمشیر جناب ابو سفیان دی بیٹی اور میرے تیرے آقا دی حرم پاک اولی اولی آنکھو سبحان اللہ تسی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا نام سن کے کدی اچھی سبحان اللہ آکھی ہوئے تے سٹیجاں ہوتے ہندیاں لڑائیاں تے نہ ہون ہم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سے لے کر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تک سارے صحابہ کو مانتے ہیں یہ ہمارے سنت کا عقیدہ ہے ٹھیک ہے نا اسی ماننے ہیں لیکن مخالفت دی بنانا بنایا کرو جے حضرت علی دا ذکر کریے تے پچھوں نعرہ تحقیق مار کے اے نہ ظاہر کریا کرو کسی صحابہ دی مخالفت تے چلی علی کر رہے ہیں نہیں قطن طور تے بھی ساڈا ہی مقصد نہیں اہل سنت و جماعت دا عقیدہ ہے حضور تو بعد از انبیاء اول البشر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پہلے خلیفہ نے پھر حضرت عمر پاک نے پھر حضرت عثمان پاک نے پھر حضرت علی پاک تو میں نے ایک بندہ کہندہ لو جی تساں علی دا ذکر چوتھے نمبر تے کر کے علی دا مرتبہ کٹا دیتا ہے میں کہا اچھا جی اگر چوتھے نمبر تے علی دا ذکر کریے تے علی دا کٹ گیا 1,24,000 تو بعد حضور آئے نے کنہ کٹیا آندہ ہو تے نبیاں دا سردار ہے میں کہا اے ولیاں دا سردار ہے تو کسی کے آگے پیچھے آنے سے مرتبے کم نہیں ہوتے اس واسطے خدا را لڑائیاں چھڑو محبت پیار جدو قرآن کے اندر رحماؤ بینہم تو میں تو کون وکھرے وکھرے کرنا ہے
قرآن کہندہ شدہ والال کفار، وہ کافروں کے مقابلے میں سخت ہیں، رحماء بینہم، اور آپس میں رحم دل ہیں۔ تو جدوں وہ کہندے قرآن کہہ رہے رحم دل نے، اسی ونڈیاں پائی جائیے، اس واسطے اساں انہاں وچ ونڈیاں نہیں پانیاں، انہاں دے پیار نہیں ویکھنا ہے۔ ٹھیک ہے، توجہ، حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی حرم پاک، میں ادوں دی گل کرن لگا جدوں ابو سفیان اجے کلمہ نہیں پڑھے، باپ بیٹی نو ملن واسطے گیا 450 کلومیٹر دا فاصلہ طے کر کے مدینے۔ حضرات توجہ کرو، اندر داخل ہوئے، اگے حضور دا بستر وچھیا ہویا ہے، باپ بسترے تے بیٹھن لگا، تین بسترہ تھلیوں کھچ لیا، باپ حیران ہے، پریشان ہے، کہندا بیٹی ایک گل دا جواب تے دے، جدوں باپ بیٹیاں ملن واسطے جاندے نا، او نواں داج دا بسترہ کڈ کے تھلے بچھا دیندی ہے، اے بچیے اگلا وچھیا وی میرے تھلوں کھچ لیائی، انہاں تے دس دے بسترہ میرے قابل نہیں یا میں بسترے دے قابل نہیں۔ تی بول کے کہندی ہے بابا پانے تو میرا باپ ہے پر تم مشرک ہے، انما المشرکون نجس، مشرک پلیت ہوندا ہے، اے بابا تو پلیت ہے، اے اس پاک ذات دا بستر ہے جدے پیرانوں اللہ دا عرش ترسدا پیا۔ انہاں نہیں آکھیا 450 کلومیٹر تو ابا جی آ رہے ہیں تے جے بہ بھی جان گے تو پھر کی، نہیں، نبی دی محبت نو مقدم رکھے، باقی ہر شے نو مؤخر رکھے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن صحابہ کبار دے جرمٹے سرکار نے سفر فرما رہے تے پیاس لگ گئی حضور نو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دیوانے دا بوہا کھڑکایا، گل پھر اوتھے ہی آوے، کسے دا پیر بغیر اطلاع کیتے مرید دے بوہے تے آوے، اچانک خود ہی نظر پیر دے چہرے تے پوے، وہ دی خوشی دی انتہا نہیں رہی۔ آقا نے دروازہ کھڑکایا، غلام نے دروازہ کھولیا، حضور دے چہرے تے نظر پہ گئی، عرض کیتی حضور اندر تشریف لے کے آؤ، سرکار اندر جا کے بیٹھ گئے، تھوڑی دیر بیٹھن تو بعد آقا فرمایا غلاماں او پیاس لگی ہے، او پانی لے کے آ۔ غلام ہن کدی سجے دوڑ جاندا ہے، کدی کھبے دوڑ جاندا ہے، آقا دی بارگاہ چ نہیں آیا۔ میرے آقا نے تھوڑی دیر تو بعد فرمایا غلاموں او میزبان نو لے کے آؤ جدے مہمان بن کے آئے ہیں۔ غلام دوڑے دوڑے گئے، انہوں لے کے آقا دی بارگاہ چ آ گئے، سامنے کھڑا ہو گیا۔ آقا فرمایا غلاماں تیرے کولوں پانی منگیا ہے، او پانی کیوں نہیں لے کے آیا؟ عرض کیتی آقا تسی آلہ ہو، تہاڈا مقام آلہ، میں بڑا غریب ہاں، آقا میرے گھر برتن کوئی نہیں، پانی کدے وچ لے کے آواں؟ آقا فرمایا غلاماں او تسی بھی تے پیندے ہو، انہاں دس دے تسی پانی کس طرح پیندے ہو؟ عرض کیتی آقا میں پانی دا مشکیزہ بھر کے لے آؤں، بچے چلو کر دینے، میں پانی پانا تے پی لیندے، پھر میں چلو کرنا او پانی پاندے نے تے میں پی لینا۔ آقا نے فرمایا غلاماں اتھرو صاف کر لے، او جا جا کے پانی لے کے آ، اج میں بھی انجے ہی پینا ہے جویں تسی پیندے۔ جا پانی لیا، اج میں بھی انجی پینا جویں تسی پیندے۔ غلام آقا دی گل سن کے تو خوشی نال پھلیا نہیں سمارے، دوڑ کے گیا تے مشکیزہ پار کے لے آئے۔ حضرات آقا نے چلو کیتا ہے، غلام پانی پائی جاندہ ہے، آقا پانی پیوی جاندے نے، غلام دیا نظران انہیں چمڑے تے ٹک گئیاں، جنہیں چمڑے تے آقا دا ہاتھ لگ دائے یا سونا لب لگ دائے، آقا اجڑی جو کو سا کے چلے گئے، انہیں چمڑا کٹ کے رکھ لیا، تے لوکی پچھ دینے، ان نبی تے غلامہ چمڑے دا کیم ہے، آندہ جدوں کوئی بیمار میرے بوئے تے آ جاندہ ہے، او چمڑا پانی بگو کے پانی پلا دینا، آندہ بیمار جاندہ تندرست ہو کے۔ پھر کوئی کہے ایسے مانو جیسے حضور کے غلام مانتے، وہ تو ایسے مانتے۔ میرے آقا دا ایک غلام ہے جدہ نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ، اے میرے آقا دا بدوی غلام، بدو آندے نے پینڈو کردہ کی جی میں ساڑھے جٹ حضرات
اپنی پیلیاں میں سبزیاں بیجتے ہیں تو منڈیاں فروخت کرتے ہیں. یہ بھی سبزی بیجتا ہے مدینے دی منڈی فروخت کرتا ہے. ایک دن آقا نے کرم فرمایا, سرکار منڈی تشریف لے گئے. وہ دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی, دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی. اگے کی کردا سی, جدوں سبزی وک جاندی ہے سیدھا گھر چلا جاتا. ہن سبزی بیچ کے گھر نہیں جاندا, سیدھا حضور دی بارگاہ چ آ جاندا. سارے غلام نظراں نیویاں کر کے بیٹھے, یہ غلام نظراں چک کے حضور دے چہرے ول تکدا ہے. آقا فرماندے انج کیوں وینا ہے؟ کہندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نوں بڑا چین ملدا ہے. وہ کیسا غلام ہے جنہوں حضور دے چہرے ول تکیا چین ملدا ہے؟ اے غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کر دے. دیوانہ روز آ جاندا ہے, روزانہ آ جاندا ہے. پیراں کول مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کردا ہوے. لوکی آکھن گے تو پیراں نوں تنگ کرنا جانا, کدی پیراں نوں بھی سوٹ لیا کے دتا ہی. انہوں غلام آکھیا تو آقا دی بارگاہ وچ روز آ جانا, کدی حضور نوں بھی سبزی کھوائی آ؟ نے کہا مینوں اتنا دسو میرے آقا نوں سبزی پسند کیڑی ہے؟ انہاں کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھاندے. انہاں کی کرنا ٹوکرا لے جانا, موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیلی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے. انہاں نوں دھو کے رومال وچ بن لینا, جدوں چلن لگنا او ٹوکرا جڑا منڈی ویچنا سر تے رکھ لینا تے او کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا لینا. حضرات روزانہ کدو لے کے آ جانا, روزانہ تحفہ لے کے آ جانا. آقا فرمایا بلال آقا حکم ہوئے, فرمایا ظاہر نو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند, اور روز ہی کدو لے کے آ جانا, روزانہ تحفہ لے کے آ جانا. حضور کی ہونا چاہیے؟ آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے. ہن جدوں بھی آوے گا اساں وی تحفہ دینا. اگلے دن سویرے سویرے کدو لے کے آقا دی بارگاہ جا گیا. آقا فرمایا بلال آقا حکم ہوئے, فرمایا کھجوراں لے کے آؤ. بلال کھجوراں لے کے آ گئے. آقا نے کھجوراں ظاہر میں پھرا دیتیاں, ظاہر میں کھجوراں کھا لیاں, گٹکاں جیب وچ پا لیاں. کسے باڑے بندے دی یاری پنڈ دے چودھری نہ لگ جائے, ایم پی نہ لگ جائے, ایم این اے نہ لگ جائے. لوکاں نوں دسدا پھرے گا لوکو چودھری میرا یار, ایم پی اے میرا یار, ایم این اے میرا یار. کڈا مقدراں والا غلام ہے جدا یار نبیاں دا امام. حضرات منڈی جاندا ہے, بندے کٹھے کرنے شروع کر لیندا ہے. کہندا لوکو نبی میرا یار, میں نبی دا یار ہاں. اوے لوکو نبی نال یاری لگ گئی ہے, لوکی مذاق کر دین انج دیاں گلاں نہ کریا کر. کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے. جیب وچ ہاتھ پا لیندا, ٹکاں کڈ لیندا. کہندا مذاق نہ کرو, گل یاری تک نہیں جے رہی, گل تحفے تک چلی گئی. آقا مینوں تحفے دین دین, میں اپنے آقا نوں تحفے دینا. اے گٹکاں ویکھ لو, انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دین لگے ہوئے. حضرات توجہ کرو, لوکی مذاق کر دین, نکرے بیٹھ جاندا, چھم چھم اکھاں وچ اتھرو جاری, رو کے کہندا مولا میں کوئی غلط گل نہیں کردا, تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا, پیار دے پرچار کرنا. لوکی مذاق کر دین. ایک بندہ آقا دی بارگاہ چ آ گیا, عرض کیتی آقا ظاہر نوں منع کرو, او منڈی جاندا ہے, بندے کٹھے کرنے شروع کر لیندا. کہندا لوکو نبی میرا یار, میں نبی دا یار ہاں. اوے لوکو نبی نال یاری لگ گئی ہے, لوکی مذاق کر دین. پھر جیب وچ ہاتھ پا لیندا, گٹکاں کڈ لیندا. کہندا مذاق نہ کرو, آقا تحفے دتے ہوئے, حضور منع کرو, انج دیاں گلاں نہ کریا کرے. آقا فرمایا غلاموں او ساڈی یاری دا اعلان کردا, پیار دے پرچار کردا. لوکی مذاق کردے نے, پر دن چڑھ لین دیو, جدوں منڈی جائے گا اساں منڈی جانا ہے. او منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا. اساں آپ جانا ہے, آپ جا کے او دی یاری دا اعلان کرنا. ہن جڑے سبزی بیچن والے ہندے انہاں دا دل ہوندا ویلے نال جاواں گے,
ویلے نال وک جائے گی مول چنگا لگ جائے گا چھتی فارغ ہو جائیں تڑکے تڑکے ٹوکرا لے کے منڈی آ گیا حضرات ٹوکرا سامنے رکھیا کہندا کدو لا لو اوے لوگو کدو لا لو اوے لوگو بڑے چنگے کدو نے ادھر وعدہ لاندا ہے ادھر منڈی آقا آ گئے فوری ہر بندے دے دل وچ سوال گزریا ہونا انہیں ٹوکرا سامنے رکھا ہونا تو حضور سامنے آئے ہونا پر نہیں میرے مصطفیٰ آئے او دی کانڈ ول اساں کسے بندے نو مذاق کرنا ہوئے کہ بندہ پران منہ کر کے کھلوتا ہوئے دبے دبے پیر جانے ہیں اودیاں اکھاں گے ہاتھ رکھ کرنے ہیں دساں والا میں کون تے جے دس دے تے ہاتھ چھڑ دے نہ دسے تاکہ دسیں گا تے چھڑن حضرات آقا دبے دبے پیر رکھے آئے ظاہر دیاں اکھاں گے ہاتھ رکھے آقا فرمایا او میں کون کہندا کدو لا لو اوے لوگو کدو لا لو اوے لوگو آقا فرمایا او میں کون تسی کہندے ہوگے شاہ جی انہوں پتہ ہی نہیں لگا ہونا میرے پیچھے کون ہے میں کہنا نا آقا دے غلام کہندے سرکار نو لبن لگیا کدی دیر میں سی لگی جتھوں خشبوواں دے لے آ جاندے سن اسی جان جاندے ساں اللہ دے محبوب ایتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگائے ہوئے دا جدی کنڈ نال آقا دا سینہ پاک لگا پتہ لگ گیا تسی آکھو گے شاہ جی پتہ لگ گیا تو جواب کیوں نہیں دیندہ جملہ سن کے تڑپ جاؤ گے اگر محبت نال بیٹھے آقا فرمایا میں کون کہندا کدو لا لو اوے لوگو کدو لا لو اوے لوگو آقا فرمایا او میں کون دل وچ خیال کردا جے میں کہہ دیتا اللہ دے رسول جے میں کہہ دیتا رب دے نبی جے میں کہہ دیتا اللہ دے محبوب سرکار نے جفا چھڈ دینا آقا نے جفا چھڑ دینا پتہ نہیں دوبارہ زندگی وچ موقع ملے کہ نہ ملے وقت وفا کرے کہ نہ کرے آقا دوسری باری فرمایا میں کون اگے ہولی بول دا ہن رولا پا کے پوری منڈی نو مخاطب کردا آقا فرمایا میں کون کہندا کدو لا لو او لوگو او نہ لوگے پچھتاؤ گے او لوگو تسی آکھو گے شاہ جی اگے ہولی بولدا رہیا ہن رولا پا کے پوری منڈی نو مخاطب کیوں کردا انہاں لوکاں نو دسنا چاہ رہا جڑے مذاق کرتے رہے وہ پل پل روندے رہے دسنا چاہتا ہے وہ لوگو جدے بارے مذاق کرتے رہے ہو اج اپنیاں اکھاں نال دیکھ لو اوہی محبوب آپ ہی آ کے جفا پائی کھلوتا ہون کرو ہاں گلاں آقا دے دل وچ خیال ہے میں سارا دن کھلوتا رہا نا ان نہیں بولنا اینوں نسبت لگی ہے اے نہیں بولدا غلام دا رنگ سی کالا سرکار نے ہاتھ چھڈے تے گٹوں پھڑ لے تے گٹ ہوا وچ لہرا کے آقا فرمایا کون ہے او ساڈے غلام دا مول لان والا عرض کردہ حضور میں کو جدا ملک نے لانا آقا فرمایا چپ کر جائے جدا مل محمد لا دے زمانے میں چو دی قیمت دے کون سکتا غلام کہندا میں کو جی میں کو جی میرا او دل بر سونا تے کی کریو سنو پاواں ہو نہ میں سونی تے نہ گن پلے تے کی میں کو جی میرا دل بر سونا تے کی کریو سنو پاواں ہو نہ میں سونی تے نہ گن پلے تے کی کن یار مناواں او ویڑے میرے او
وردہ نہیں تے لکھ وسیلے پاواں ہو ایو دکھ ہمیشہ رسی باہو کہ تے رون دی نہ مر جاواں ہو آقا کریم صلی اللہ علیہ وسلم دی شان آقا دا مقام اسی ساری زندگی بیان کر دے رہی ہے ایسا مک جانا ہے آقا دی شان تے مقام ختم نہیں ہو سکتا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے میں آخر تے پیغام دینا چاہنا کہ حضور دی محفل چسی آئے ہیں تے آقا دا فرمان ہے نماز میری آنکھاں دی ٹھنڈک جیڑا بندہ 5 ویلے نماز پڑھے سمجھو نے اپنے آقا نو راضی کیتا ہے تے جیڑا نہ پڑھے انہیں ناراض ساڑھے بچوں کوئی بندہ نہیں چاہتا ساڑھے آقا ساڑھے تے ناراض ہو جائے نہیں میری طبیعت نہیں ٹھیک ہے میں اے کر دیتا کہ بلا کربلا دا موسم ہی نہیں تو میں علی علی کو دم دم علی علی کو تیرے دکھ مک علی علی کو دم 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 علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو دم دم جے انہوں نے کیا ہے تو پھر تسا میرے نال پڑھنا ہے تو میں پڑھنا کلے نہیں بازو ایتھے رکھو تگواہ بنا کے پڑھو علی علی کو دم دم علی علی کو دم دم کو دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک جان گے غماں دے پہاڑ اتھوں ڈیرا پٹ جان گے علی علی کو دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک جان گے غماں دے پہاڑ اتھوں ڈیرا پٹ جان گے علی علی کو دم دم کو دم دم علی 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 کہن والے بو علی بن جاندے نے تم ولی نہ بنے تے میں جھوٹا امبر حشر نو علی دا نا تے لویں تے تھوں دوزخ نہ ڈرے تے میں جھوٹا علی علی کو دم دم کو دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک جان گے غماں دے پہاڑ اتھوں ڈیرا پٹ جان گے علی علی کو دم دم کڈا سونا علی ہے ویر رسول دا بابا حسنین دا شوہر بطول دا کڈا سونا علی ہے ویر رسول دا بابا حسنین دا شوہر بطول دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی علی کو دکھ تینوں چھٹ جان گے علی علی کو دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک جان گے غماں دے پہاڑ اتھوں ڈیرا پٹ جان گے علی علی نعرہ حیدری درود و سلام پڑھا جاوے گا اس تو بعد دعا ہوئے گی پھر قرآن نازل ہوئے گی سارے اب آپ کھڑے ہو جاؤ درود و سلام پیش کرواؤ مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں
سلام جی سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جی سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام آسیو تھام لو دامن مصطفیٰ آسیو تھام لو دامن مصطفیٰ اڑ پڑو رب کی رحمت شاہ سوارے کربلا کی شاہ سواری کو سلام نیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام یا الہی صدقہ اصحاب رسول آل رسول اور یہ سلام عاجزانہ دعا فرماؤ نا جی۔ سارے اب آپ بیٹھ جاؤ، دعا بیٹھ کے مولانا محمد وعلا آل سیدنا مولانا بیٹھ جاؤ تے ادمنا لنگر بھی دیا دے دعا جی شامل ہو سارے جانے کھلے ہو کے پاو تاکہ لنگری تو لنگر دے سکن اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا آل سیدنا مولانا محمد وصحاب سیدنا مولانا محمد مبارک وسلم وسلم علیہ اللہم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللہم ربنا تقبل